ہیلو گائز، میں واں تہاڈا ہوسٹ احسن شاہ اور تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل اک منٹ۔ جس طرح کہ تہانوں پتہ ہے کہ اسی ملک دی سیلیبرٹی اور خوبصورت سے خوبصورت چہریاں نوں اپنے چینل تے لے کے آنے آں۔ تے اج بہت ہی حسین و جمیل اور ہلے تے ینگ ہو ہی رہیاں نیں، ہلے پھل کھڑ رہے ہیں۔ نور ملک صاحبہ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسی ہیں آپ؟ اللہ کا شکر۔ پنجابی آندی تہانوں؟ جی۔ اچھا، کنی کو پڑھے جے؟ میں؟ ہاں۔ 8۔ 8، اچھا جی، ویری گڈ۔ اچھا، تے تسی دسو کہ تسی ایہہ پنجابی تھیٹر چ کم کر رہے جے، تہانوں پبلک پسند کر رہی ہے، ماشاءاللہ تہاڈی سیلیبرٹی، لوک ویکھ رہے نیں کہ اینی خوبصورت اور اینی پیاری۔ جی، مجھے شوق ہے۔ آپ کو شوق ہے؟ اچھا جی، ایہناں نوں ناظرین شوق۔ ایہہ کس گل دا شوق ہے؟ مجھے ایکٹر بننے کا۔ کوئی ٹینس کھیلن دا شوق پالنا سی، کوئی فٹبال کھیلن دا شوق پالنا سی، کوئی کرکٹ کھیلن دا شوق پالنا سی۔ تسی کیہڑا لفظ آ جیہا شوق پال لیا؟ گانا لگ گیا، کتے کڑی نچن نہ لگ پوے۔ کہ اوہدا شوق ہے، اللہ دے شوق۔ نہیں، تسی کی ایہہ سوشل میڈیا تے ویکھ کے شوق نوں اپنایا ہے کہ یا ویسے تہاڈے اندر کوئی ٹیلنٹ سی؟ نہیں، ویسے تھا۔ ویسے کی مطلب کہ بھئی والدین چوں کوئی مشہور مشہور؟ مجھے خود بھی شوق ہے۔ اچھا، تہانوں خود ہی شوق ہے کہ میں سٹیج تے جانا ہی جانا۔ ہاں جی۔ میں ہٹنا نہیں۔ کر لو جو کجھ ہوندا ہے تہاڈے کول ہو جائے، ہیں؟ ناظرین، اس کی انٹری آ گئی ہے تو۔ اچھا، ناظرین، ایہناں دے نال ہی اعجاز سولجر صاحب۔ ناظرین، مینوں تے تسی ویکھدے رہندے ہو، شاہ جی میرے پیار والے نیں، مینوں بدو بدی ہر پروگرام چ کہ توں میری جان ہے، میرا بھرا ہے چھوٹا، توں میرے نال رہنا ہے۔ تے ایہہ ساڈی نور ملک ہے، بڑی اچھی آرٹسٹ ہے۔ اچھا، آپ بھی آئے نا؟ یہ ناظرین، یہ آپ کا نام؟ گڑیا شہزادی۔ ناظرین، گڑیا شہزادی نیو پرفارمنس اور ایہہ پنجابی تھیٹر دے وچ آئی ہے۔ دیکھو کنی پیاری جیہی اور کنی خوبصورت جیہی اور نازک جیہی۔ تیرے کدے ہتھ لائیے تے مرجھا جائے، ہتھ لان نوں وی نہیں دل کردا۔ یہ ہماری چھوٹی سی پیاری سی آرٹسٹ ہے اور ان کا یہ، آپ کا بھی کیا شوق ہے یہ آرٹسٹ بننے کا؟ یس۔ یس، ان کا شوق ہے آرٹسٹ۔ اچھا، ایہہ تسی کیوں آرٹسٹ بنن دا کیتا ہے کہ بھئی ایہناں نوں بہتے پیسے ملدے نیں؟ تاں اج کل تے لاک ڈاؤن چ تے اوہ وڈیاں آرٹسٹاں نوں نہیں پیسے مل رہے۔ نہیں، مجھے بچپن سے شوق ہے۔ اچھا۔ ابھی تو بچپن ہی چل رہا ہے۔ نہیں، کی جدوں فیڈر پیندی ساں اودوں توں شوق سی کہ بھئی میں ڈانسر ہی بننا؟ جی۔ اچھا، تے کی تسی فیل کیتا ہے کہ تہانوں رسپانس کیسا ملیا؟ گانے دی آواز گئی کن چ۔ کیسا تہانوں رسپانس ملیا کہ پبلک نے تہانوں پسند کیتا؟ ماشاءاللہ، تہاڈی شکل خوبصورت ہے، اکھاں تہاڈیاں بہت خوبصورت نیں۔ پبلک دا کی، اوہ تے بکری دا کپڑا پا دے تے پچھے لگے پھردے۔ تے فیر کڑی ہے، چڑی ہے۔ نہیں، تے کی محسوس کیتا؟ اچھا کیا۔ اچھا لگ رہا ہے؟ مزہ آ رہا ہے؟ جی۔ کیسا آپ کو لگا ہمارے ساتھ کام کر کے اپنا؟ بہت اچھا لگا۔ بہت اچھا۔ Good, good. اچھا، کی نویں آن والیاں نوں، اپنے آڈینس نوں کی پیغام دینا چاہو گی؟ ہاں، ہمارا ڈرامہ دیکھنے ضرور آئیں۔ بہت اچھا ہے۔ جی، بہت اچھا ڈرامہ ہمارا، مزہ بھی بہت آئے گا۔ اک منٹ ٹی وی۔ اک منٹ ٹی وی۔ ایہنوں لائک کرنا ہے۔ ایہنوں لائک کرنا ہے۔ شیئر کرنا ہے۔ شیئر کرنا ہے۔ سبسکرائب کرنا ہے۔ سبسکرائب کرنا ہے۔ اور بیل آئیکن کرنا ہے۔ بیل آئیکن کرنا ہے۔ Thank you, love you. Thank you, love you. تہانوں اچھا لگ رہیا ہے؟ جی، بہت اچھا لگ رہا ہے۔ تے ناظرین، ایہہ دیکھو، نئی آرٹسٹ ہے اور ہلے وارد ہی ہوئی ہے ایہہ ملک تھیٹر چ کم کر کے۔ ایس توں بعد ایہہ ساڈے، کی ایہہ چینل دا ناں؟ اک منٹ ٹی وی۔ تے تھیٹر دا کی ناں ہے؟ پنجابی تھیٹر۔ پنجابی تھیٹر۔ دروگے والا، شادی پورہ، لاہور، پنج پیر روڈ۔ روز آنا ہے 8 توں 10 ڈرامہ دیکھن واسطے، جتھے اسی تہانوں ملاں گے۔ شاہ جی ایتھے ہی ہوندے نیں۔ تے لازمی آنا ہے، نہیں تے فیر بس۔ میں اور یہ لڑکی، کل ساڈا نکاح ہے۔ ڈرامے چ یار۔ ڈرامے چ سچی مچی نہ سمجھ لینا، نہیں تے ایتھے کیس ہو جانا جے۔ اپنا کم کرنا ہی۔ تے ناظرین، ایہہ سن پنجابی تھیٹر دے آرٹسٹ، تے دیکھدے رہو اک منٹ ٹی وی۔